کہندے ہوندے کہ اللہ تعالیٰ اپنی اسی طرح زبان چلدی، اسی طرح ہتھ چلدے، ٹک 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 ٹک۔ ٹھیک ہو؟ طبیعت دی سناؤ۔ وعلیکم السلام، اللہ دا شکر۔ جی میں ہن بنان لگی دال۔ پیار رکھدی ہے نا۔ تو جی دسترخوان سجیا اور سارا انتظام ہو گیا۔ اوہ تھوڑے جیہے کپڑے آئے سی، دھوپ گئے نیں، میں کہیا سکھنے پاواں نال نال۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ۔ تو جی اسی بنا رہے ہاں جی دال، چنیاں دی دال دا سالن۔ اور میں کہیا اچھی طرح بس صاف کر لواں۔ اوویں تے کوئی چیز نہیں، بس آہ کالی کالی دال ہوندی اے، اوہ وچوں کڈھ لئی دی اے۔ اور میں کہیا کڈھ لواں۔ تے مصالحہ میں لگ رہا، میں کہیا نال ہی مصالحہ بنا لینے آں، ادرک، لہسن، ہری مرچ، ٹماٹر اور دال دھو کے۔ اج ابال کے نہیں پکانی، اج پہلے تڑکا لا کے نا تے اس طرح ہی پکانا۔ جی، آپ نے پیاز رکھ دی ہے نا؟ ہاں جی، پیاز براؤن ہو رہے نیں اور میں نال نال مصالحہ کٹ لواں۔ اور ادھر پیاز براؤن ہو جان گے، نال مصالحہ کٹیا جائے گا۔ جلدی جلدی سالن بن جائے گا۔ بسم اللہ۔ ہوندی ہے نا چھوٹی، تے میں تھوڑا تھوڑا پا کے کٹدی آں۔ اوویں اوہ فیر باہر مرچ، ادرک، لہسن باہر آئی جاندا، ڈیہی جاندا۔ ماشاءاللہ پیاز براؤن ہو چکے نیں اور ہن میں پان لگی جی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی مصالحہ بھن کے تھوڑا جیہا تے پانی پا کے فیر پا داں گی دال۔ سالن ہو جائے تیار۔ کیونکہ پہلے میں زیادہ نا ابال کے پکاندی، ابال کے اس توں بعد تڑکا لاندی سی۔ اور اج میرا دل کر گیا کہ میں پہلے تڑکا کہہ رہی ہاں، مصالحہ بنا کے اس طرح بھن کے اور فیر دال بنانی ہاں، کیونکہ اس طرح مزیدار بندی۔ پانی پا کے میں دال پا دتی ہے، ہن میں پکدی رہے گی، ایہہ سالن پکدا رہے گا، ڈھکن دے داں گے اوپر۔ تو جی اک میرے پتہ نہیں بھرا ہے کہ بھین ہے، ایہہ نہیں مینوں پتہ۔ تے اوہ کمنٹ کر کے گئے نیں بئی تہاڈے تے بھئی ماشاءاللہ بڑا راشن آیا ہے، تہاڈے تے رمضان شریف دا پورا مہینہ ہی لنگھ جانا ہے۔ تے میرا بھائی شکر ہے اللہ دا، بھین آ چاہے بھرا وا، اللہ تعالیٰ تہانوں تندرستی دے، اللہ تعالیٰ تہانوں وی دیوے۔ تے کی کہندے ہوندے کہ شکر اس مالک دی ذات دا، 10,000 نال مہینہ نہیں لنگھدا۔ 10,000 دا راشن کنا کو آ جاندا ہے؟ ایہہ وی اللہ دا بڑا شکر ہے۔ اوہ بھین میری ویڈیو دیکھی سی اور اوہنے مینوں پیسے بھیجے کہ لے میری بھین، چل میں پیسے بھیجے 10,000 روپیہ، توں اپنا راشن پا لے، چل جنے دن تیرے چلن گے۔ تے اسی بڑے اوہدے شکر گزار ہاں۔ تے اللہ تعالیٰ اوہناں دے ہور روزی رزق دی برکت پاوے، آمین۔ اوہ اینی دور بیٹھ کے اوہناں نے ساڈے بچیاں دا سوچیا ہے۔ تے 10,000 دا کی آندا ہے جی؟ میں 20 کلو میں آٹا لیا، تسی حساب لا لو بئی 150 روپے کلو آٹا وا۔ 20 کلو آٹا، باقی میں تھوڑا تھوڑا راشن دوسرا لیا کہ چلو جیہڑے میرے کول 15 دن لنگھن گے، فیر اللہ وارث ہے۔ تے کہندے ہوندے بندے نوں ایویں دل آزاری نہیں کرنی چاہیدی، گلاں نہیں کرنیاں چاہیدیاں۔ اور آ کے تھلے کمنٹ چ لکھ جانا، ہاں جی، ایہناں نوں اللہ تعالیٰ اینا دتا ہے تے ایویں۔ تسی اوہناں نوں نہیں دیکھدے جنہاں دیاں منجیاں بھریاں نیں، اینے اینے بورے بھرے نیں، اگلے گڈیاں تے لدے لے کے جا رہے نیں، اگلے دے رہے راشن۔ مینوں تاں صرف ایہہ اک وار میری بھین بنی ہے، اوہنے بھیجیا تے اوہ وی تسی کمنٹ کرن ڈئے جے۔ میری بھین آ جا میرا بھرا وا، ایویں کسے نوں کمنٹ نہیں کری دے ہوندے، ایویں کسے دل آزاری نہیں کردی۔ کسے نوں حوصلہ نہ بندہ دے سکدا تے اوہنوں ایویں پریشان وی نہیں کرنا چاہیدا۔ تسی کدن دیکھیا ہے کہ میرے گھر وی دسترخوان لگا ہے، کس دن وی میرا گھر بڑا پھل فروٹ پیا ہویا ہے؟ میرے گھر کدی میں کھجور وی نہیں لیاندی، کیونکہ مہنگائی اینی ہے، فروٹ وی میں نہیں لیا سکدی۔ صرف اوہی اللہ دا شکر ہے، سالن بنا لئی دا ہے، نال روٹی بنا لئی دی ہے تے دسترخوان لا کے اللہ دا شکر کر کے بہی دا وا اور روزہ افطار کری دا ہے۔ ایویں کسے نوں گلاں نہیں کرنیاں چاہیدیاں۔ میرا ویر یا میری بھین ہے، خوش رہو، آباد رہو، اللہ تعالیٰ تہانوں وی بہت دیوے، آمین۔ کیونکہ اسی دعا دے سکدے ہاں، اللہ معاف کرے، اسی بد دعا نہیں دیندے، سب نوں دعا ہی دیندے ہاں۔ کہندے ہوندے کہ اللہ تعالیٰ اپنی جناب چ دیوے۔ بھین بھرا جیہڑے دیندے آ نا، غریباں نال اینا ساتھ کردے نیں، اللہ تعالیٰ کنا اوہناں تے راضی ہے، کنا خوش ہے۔ تے کسے دا دل نہیں کردا، اللہ معاف کرے، کسے کول منگے۔ اسی اللہ دی ذات کول منگدے ہاں تے اللہ دی ذات دین والی ہے۔ حیلہ کرو اور وسیلہ میں دینا ہے۔ ایہناں دے گھر میں بنا رہی سی کھانا، دال بنا رہی سی تے اودھروں فون آ گیا، باجی کہن لگے اج افطاری ایتھے کرنی تسی، اور کچھ طبیعت نہیں صحیح اوہناں دی۔ تے میں ہن جا رہی جی اودھر، اور دال میں بنا لئی ہے۔ چلو اودھر جانے آں، افطاری اج اودھر کرنی ہے، سالن فیر صبح کم آ جائے گا سحری دے ٹائم۔ چلو آؤ چلیے اکرم نی۔ حال نال ٹھیک ہو؟ طبیعت دی سناؤ۔ وعلیکم السلام، اللہ دا شکر، کافی بہتر، تہاڈے بھین بھائیاں دا تہہ دل توں شکریہ ادا کردی جنہاں نے اتنیاں دعاواں مینوں دتیاں نیں۔ تے میرے اللہ دا لکھ لکھ شکر ہے کہ میں اپنے بچیاں دے وچ واپس آئی، ورنہ اپنی امید کھو بیٹھی سی۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی دے۔ بس بھائی خرم نے نا میں کال کیتی تے مینوں دسیا، کہندے طبیعت بہت خراب ہے، تے اوسے ٹائم مینوں آپ نا بڑی ٹینشن ہو گئی۔ میں کہیا اللہ رحم کرے، اللہ بھائی۔ دے ٹائم تے تہانوں دسیا کوئی نہیں، میں کسے نوں وی نہیں دسیا۔ ہاں جی۔ تے نہ ساڈی فیر میں ویڈیو بنان دتی خرم نوں، میں اس پوزیشن which ہی نہیں سی کہ جس ٹائم انسان اتنی غلط پوزیشن which ہوئے نا کہ اتنی بری حالت ہوئے، تے اس ٹائم نا صرف اپنی پئی ہوندی، کیمرہ چکن دی نہیں پئی ہوندی سانوں فیر۔ صحیح گل ہے، اس طرح ہی ہے۔ تے فیر میں نہ کیمرہ چکن دتا ہے، تے نہ انہاں چ ہمت سی کیمرہ چکن دی۔ تے میں پریشانی بہت زیادہ پریشانی بہت زیادہ بن گئی سی۔ باقی اللہ دا شکر ہے، میرے اللہ دا لکھ لکھ کرم ہے میرے تے کہ میں اپنے بچیاں دے وچ خیر صلاح واپس آئی۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، بچیاں دے سر تے اللہ تعالیٰ رحمت کرے۔ آمین، آمین۔ میں ستی پئی سی کیونکہ ڈرپ لگی ہوئی، تہاڈے بھائی خرم نے دسیا کہ باجی دا انہاں چکر لایا۔ تے اوہنے دیکھیا کم کم پئے سی، کہندے اوہ کر کے چلی گئی۔ فیر جس ٹائم میں اٹھی، میں تہانوں کال کیتی، میں کہیا آ جاؤ، مینوں سالن وی بنا کے دے جاؤ۔ مہربانی۔ صبح ہاں جی، بچیاں نے تاں کھانا ہے نا فیر شام نوں۔ باجی زاہدہ روزہ ہے نا، فیر انہاں دا، تہاڈے بھائی خرم دا وی روزہ ہے۔ ہاں جی۔ تے فیر میں کہیا چلو سالن بن جائے گا، وی اک دو دن تے چلو میں نہیں کر سکدی۔ ہاں جی۔ بس ایہہ ٹینشن تے ہے۔ کوئی مسئلہ نہیں۔ کہندے نے جس ٹائم اک گھر دی عورت چارپائی تے پے جائے نا، پورا گھر دا نظام درہم برہم ہو جاندا۔ ہو جاندا ہے، اس طرح ہی ہے باجی۔ سارا گھر ہی فیر عورت دے سر تے ہوندا ہے۔ عورت دے سر تے ہوندا ہے۔ صحیح گل۔ تے میں ماشاءاللہ اپنا گھر جدوں شام دے ٹائم میں سحری تے افطاری میں سنبھالدی ہوندی سی نا، اوہ میں جاندی ہاں تے میرا اللہ جاندا ہے کہ میں کس طریقے نال اپنی سحری افطاری میں سنبھالدی ہوندی سی۔ تے اج دیکھ رہی ہاں، سوچ رہی ہاں کی کراں کی نہیں۔ تے میں باجی ریحانہ نوں کہیا، میں کہیا باجی ریحانہ کہ وی جو کچھ منگانا مینوں دس دیو، ظاہر ہے کھانا تے ہے نا سامنے۔ کوئی نہیں باجی، اسی تہاڈے نال آں، تسی سانوں ادھی رات آواز دیو گے نا، کوئی پریشانی نہیں، اسی اوسے ٹائم حاضر ہوواں گے، تسی ایہہ پریشان نہ ہوو تسی۔ ہاں، تے نا باجی شدیانہ پیسے نے میں تہانوں دینی آں۔ ہاں جی۔ تے پکوڑے دا سامان وغیرہ منگا لو۔ ہاں، تسی مینوں دس دیو بنانا کی ہے، بس اگے میری ٹینشن ہے۔ بس ٹھیک ہے فیر۔ چلو ٹھیک ہے۔ اوہ جی میں ہن بنان لگی دال، اور باجی کہہ رہے سی دال بنا لو۔ ایہہ ثابت مسر دھوتے ماہاں دال اور چنیاں دی اور مونگی دی، مینوں تے ایہدا نام ہی نہیں آ رہیا۔ چارے دالاں مکس اج بنانیاں، اور ماشاءاللہ مزیدار بندیاں نیں۔ چلو جی میں کم بنانے، کردے آں جی افطاری دی تیاری، کم کردے آں شروع اپنا۔ اور یہ دیکھو کیسے باجی ریحانہ کے جس طرح ہاتھ چل رہے ہیں، اسی طرح زبان چلتی، اسی طرح ہاتھ چل رہے ہیں، ٹک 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 ٹک۔ تسی کدوں دیکھی میری زبان چلدی؟ ایہہ کی چلن ڈئی؟ تو جی مصالحے وغیرہ باجی نے پا کے دتے، میں کہیا تسی اپنے حساب نال پا لو، کیونکہ جیہو جیہے تسی کھاندے جے۔ کھاندے تے ویسے ہلکے ہی مرچ مصالحے، ایہہ وی شکر ہے۔ نہیں، میں تاں پکوڑے ویسے ہی نہیں کھانے۔ ہاں، اوہناں دا منع ہے نا۔ باقی بیسن تھوڑا ہے۔ کیہڑا؟ بیسن تھوڑا ہے۔ ہتھاں نال مکس کرو ذرا۔ ہتھاں نال کراں؟ ہاں جی، ہتھاں نال کرو مکس۔ چلو۔ ہاں، پہلے پانی لاؤ نا۔ اچھا۔ ہو گیا ہے اور ادھر باجی کردے پئے پیڑے۔ تندور تے بھیجن لگے باجی آٹا۔ ہاں جی۔ کیا بننے؟ اور ادھر بھائی خرم بنا رہے پکوڑے۔ پکوڑے کہ پتوڑے بھائی؟ پکوڑے۔ پکوڑے۔ تے ماشاءاللہ بناؤ۔ پالک والے پکوڑے مزیدار۔ جی ماشاءاللہ دسترخوان سجیا اور سارا انتظام ہو گیا۔ ہاں جی، ماشاءاللہ۔ میں آ گئی ہن گھر، ادھروں باجی ولوں، باجی روبینہ ول گئے سی، ادھر فون کیتا سی اوہناں نے کہ میری طبیعت ٹھیک نہیں ہے اور تسی وی گھر چکر لایو اور مینوں سالن بنا دیو۔ اوہ فیر ادھر چلے گئے، فیر اوتھے سالن بنایا اور نال پکوڑے بنائے اور افطاری فیر ادھر باجی ول کیتی۔ ہن میں گھر آئی ہاں، اوہ گھر میں دال بنا گئی سی، کیونکہ جدوں باجی the phone آیا اودوں میں دال بنان ڈئی سی۔ چلو میں کہیا اوہ سحری دے ٹائم کم آ جائے گی۔ تو جی میں ادھر گئی سی باجی ول اور آندیاں ندیم نے ویسے کم چنگا ہی کیتا ہے، ٹھوک کے نا پھٹی کھل وغیرہ لاتے آ وی کپ ادھر رکھو، ڈگن دا ڈر ہوندا ہے۔ تے اوہنے صحیح سیٹنگ کیتی ہوئی ہے، ایہہ صحیح ہے جی۔ ایتھوں کپ ڈگن دی وی ٹینشن نہیں ہے۔ ایتھوں برتن دھوتے اور کپ ادھر لاتے اور دوسرے برتن ادھر رکھ دتے۔ چلو بچے آ گئے نیں، ہسدے پئے نیں۔ اور کل میں گئی سی نا باجی ول، اور باجی نوں میں کہہ کے، میں کہیا کل نوں تسی نا افطاری ادھر ساڈے ول کرنا، اور کھانا میں بنا لیا ہے، بس روٹی رہ گئی ہے، سالن تے بن گیا ہے۔ اور بچے آ گئے نیں۔ ہاں، اقرا نوں بڑا شوق ہے جی، جیویں چھوٹا بچہ دیکھیا اوس ٹائم چک لینا، اور بچے وی خوش آ فیر اقرا کول۔ چلو جی بیٹھو۔